اللہ دے پیغمبر نصیحت فرما رہے سن. آپ نے فرمایا اے او لوگو جڑے اپنے ماں پیو دی وجہ تو اپنے آباؤ اجداد دی وجہ تو جڑے پیو ماں فوت ہو گئے نے انہاں دیاں مثالاں دے کے ساڈا دادا انج سی تو سانو جاندا نہیں ہے, ساڈا ابا انج سی تو سانو جاندا نہیں, ساڈے خاندان دا فلانا بندہ انج سی تو سانو جاندا نہیں ہے. آپ نے فرمایا اپنے آباؤ اجداد دی وجہ تو غرور کرنے والے ہو رک جاؤ اس غرور تے تکبر دی وجہ تو اپنے آباؤ اجداد دے نام لے کے فخر کرنے والے ہو رک جاؤ اس فخر تے تکبر دی وجہ تو. نبی علیہ السلام نے فرمایا جیڑا جیڑا بندہ اپنے پیو دادے دے تذکرے کر کے غرور تے تکبر تے فخر کردا ہے ساڈا دادا اس طرح دا سی, ساڈا ابا اداں دا سی, ساڈا فلانا رشتہ دار اداں دا سی, اسی اچے لوگ ہاں, اسی قوم برادری دے حوالے نال اسی بڑے تکڑے لوگ ہاں. نبی پاک نے فرمایا جیڑے بندے دی سوچ ہوئے, جیڑے بندے دا نظریہ ہوئے تے جیڑا اپنے پیو ماں دے تذکرے کر کے وڈا بنن دی کوشش کرے, تکبر تے غرور تے فخر کرن دی کوشش کرے, نبی پاک نے فرمایا اے اللہ دی زمین دے اس گندے کیڑے نالوں بھی زیادہ گندا ہے جیڑا گندا کیڑا اپنے نک دے نال گند نو اگے ریڑ کے لے کے جاندا ہے. گندی نالی وچ گندا جڑا کیڑا رہندا ہے اے او دے نالوں بھی زیادہ حقیر ہے اللہ دے نزدیک, اے او دے نالوں بھی زیادہ گندا بن جاندا ہے اللہ دے نزدیک, کیونکہ نے اپنے آپ نو وڈا بنان دی کوشش آج سی اپنے اندر نہیں لیاندی. نمازاں پڑھدا رہیا ہے لیکن اپنے اندر جھکاؤ نہیں لیاندا, تہجداں پڑھدا رہیا ہے لیکن اپنے آپ نو چھپایا نہیں ہے, نیکیاں کردا رہیا ہے لیکن چاہت اے وے کہ لوکی آکھن ماشاءاللہ جی ماشاءاللہ کڈا چنگا بندہ ہے جی, ماشاءاللہ کڈا وڈا حاجی ہے جی, ماشاءاللہ ایڈا مولوی ہے جی, انہیں بڑے کام کر چھڑے, انہیں بڑیاں تقریراں کر چھڑیاں, انہیں جی ماشاءاللہ اے کم کر دیتا. جے دل چاہت اے بن گئی ہے ویکھو جی کڈا بہادر آدمی ہے, اے تے دن راتی محنت ہی کردا رہے, سوندا بھی کوئی نہیں جی, انی محنت کردا ہے انی محنت تے دل چاہت بھی اے وے کہ لوکی مینوں چنگا آکھن وڈا بنن دی کوشش کرے. نبی پاک نے فرمایا گندی نالی دے کیڑے نالوں بھی زیادہ گندا ہوندا ہے اللہ دے نزدیک. مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. باتوں باتوں میں خرافات پہ آ سکتا ہے, باتوں باتوں میں خرافات پہ آ سکتا ہے, جو بھی کم ظرف ہو اوقات پہ آ سکتا ہے. اتنا مغرور نہ بن سامنے رکھ تاریخ کو, بانٹنے والا بھی خیرات پہ آ سکتا ہے. انتہائی قابل احترام معزز سامعین کرام, دوستو, بزرگوں اور بھائیوں, پچھلے چند خطبات جمعۃ المبارک تو تساں احباب دے سامنے گناہ اور گناہ دے نقصانات
انسان دی اپنی زندگی تے اور گناہ دے نقصانات معاشرے تے کی ہوندے نے، اس حوالے دے نال چند گزارشات پیش کرنے دا موقع نصیب ہو رہا ہے۔ آج بھی پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے ایک بہت بڑا گناہ پیش کیتا سی جو کہ قطع رحمی ہے، یعنی صلہ رحمی نو توڑن والا بندہ، رشتیاں نو توڑن والا بندہ، اس حوالے دے نال تساں احباب دے سامنے گفتگو کیتی سی کہ رشتے توڑنا، تعلقات توڑنا، رشتہ داری ختم کر دینا یہ کتنا بڑا گناہ ہے۔ اور اس حوالے نال دسیا سی کہ جڑے ساڈے اپنے ذاتی تعلقات نے، یعنی کسے نال ہمسائے نال اساں تعلق بنایا، کسے اور قریبی نال اساں تعلق بنایا، کسے اور دوست نو اساں دوستی بنائیے، وہ دوستیاں وہ تعلقات ساڈے اپنے اختیار دے نے جے دے نال جدوں مرضی ختم کر لو، لیکن کچھ ایسے تعلق اور رشتے نے جڑے اللہ نے بنائے نے، انہاں رشتیاں دے اندر بندے دا کوئی اختیار نہیں، انہاں رشتیاں وچ اختیار اللہ دا ہے۔ مثلا ایک بھائی اپنے بھائی نو قتل بھی کر دے نا، پھر بھی وہ بھائی والا تعلق ختم نہیں ہوندا، وہ تعلق رہندا ہے۔ ایک باپ اپنے بیٹے دے ساری زندگی یہ لکھ بھی دے نا کہ میرا پتر کوئی نہیں، تے او جنوں اسی آگ کہنے آگ بھی کر دے، پھر بھی وہ تعلق ختم باپ بیٹے والا نہیں ہو سکتا، وہ تعلق رہندا ہے۔ ایک باپ اپنے بیٹے یا اولاد دی پیدائش تو پہلے بھی فوت ہو جائے نا، تے او جڑا بیٹا سی وہ پیدا ہون تو بعد کسی ہور دے کول پلے ساری زندگی انہوں پالن والا بندہ او دا سکا باپ نہیں بن سکدا، تے ایک دن بھی انہوں ویکھن نہ ویکھ سکن والا بندہ جڑا فوت ہو گیا سی، جنہیں ایک دن بھی انہوں نہیں پالیا، یہ تعلق باپ تے بیٹے والا پھر بھی ختم نہیں ہو سکتا۔ یہ قطع رحمی بہت بڑا گناہ ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے جس گناہ دا ذکر کرنا ہے وہ گناہ ہے تکبر، غرور، آکڑ، گھمنڈ، اپنے آپ نو بڑا بنا کے پیش کرنا، یہ بہت بڑا گناہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، بلکہ حدیث قدسی ہے۔ حدیث قدسی وہ ہوندی ہے جیڑی بات اللہ رب العالمین دی ہوئے تے 10 نبی پاک صلی اللہ علیہ وسلم رہے ہوں، اور عام حدیث وہ ہوندی ہے جیڑی بات اور الفاظ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہون لیکن وہی اللہ دی طرف ہوندی ہے۔ یہ الفاظ بھی اللہ پاک دے ہوندے نے تے بات بھی اللہ پاک دی ہوندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا قال اللہ تعالی، اللہ فرماندے نے الکبریاء ردائی، یہ جا تکبر ہے نا یہ میری چادر ہے، اوپر جڑی چادر لیندے نا یہ میری چادر ہے۔ تکبر اللہ تعالی دی چادر ہے، جڑا جڑا بندہ اللہ تعالی دی چادر کھچن لگتا ہے یا او چادر اپنے اتے اوڑن دی کوشش کرتا ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ فرماندے نے قذفتہ فی النار، میں انہوں پکڑ کے جہنم دے گڑے سٹ دینا۔ جڑا متکبر بنن دی کوشش کرے، اللہ تعالیٰ دے 99 ناماں دے وچوں ایک نام المتکبر بھی ہے، یعنی تکبر کرن والا بندہ انج سمجھو اللہ تعالیٰ دا مقابلہ کرنے دی کوشش کرتا ہے، جو کہ شرک ہے، جو کہ بہت بڑی ہلاکت اور بربادی ہے بندے واسطے۔ تکبر ہے نا جڑا تکبر، آسان جا معنی اے وے کہ بندہ اپنی اوقات تو ود جائے، بے اوقاتہ ہو جائے، بندہ اپنی حیثیت تو ود جائے، بندہ او ہووے نا جو اپنے آپ نو بنا کے پیش کرے، بندہ او ہوندا نہیں جو اپنے آپ نو لوگاں دے سامنے پیش کرنے دی کوشش کرتا ہے، یہ تکبر ہے۔ یعنی اپنی کمزوری چھپا کے ایسیاں خوبیاں بھی اپنی طرف منسوب کر دینیاں جڑیاں اودیاں ہے ہی نہیں۔
مطلب ہر خوبی نو دا کریڈٹ لینا بھی اے کام بھی میں کیتا ہے، اے کام بھی میں کیتا ہے، اے بھی جی ساڑی محنت نال ہویا ہے، اے بھی ساڑی کوشش نال ہویا ہے۔ محنت تو کر سکتا ہے، کوشش تو کر سکتا ہے، لیکن توفیق اللہ پاک دی ہے۔ اللہ دی توفیق تو علاوہ کچھ نہیں۔ کوئی بھی کام تو اڈے کو اللہ پاک نے کروایا ہے، اچھا کام تسی آکھو الحمدللہ، یہ تعریف ساڑی نہیں بلکہ کہ دی تعریف ہے اللہ دی، جن نے ایک کام کرن دی توفیق عطا فرمائی، جن نے اس کام لئی سانو منتخب فرمایا۔ بہرحال میں بات ایک کر رہا سا، تکبر نہیں کرنا۔ تکبر بہت بڑا گناہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ اوحا الیہ، بے شک اللہ رب العالمین نے میری طرف وحی فرمائی۔ کس چیز دی؟ ان تواضعوا، کہ تواضع اختیار کرنا ہے، عاجزی اور انکساری اختیار کرنی ہے، سادگی اختیار کرنی ہے، بڑا پن نہیں اختیار کرنا، تکبر نہیں کرنا، مغرور نہیں بننا۔ یہ اللہ تعالیٰ نے وحی نازل فرمائی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے جڑا جڑا بندہ یہ تواضع اختیار نہ کرے بلکہ تکبر کرے، مغرور بنے، اپنی اوقات تو ودھے، او دی اللہ تعالیٰ نے اوقات قرآن کریم میں بیان کرائی کیتی ہے، او دی سزا اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر بیان کیتی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن کریم نازل ہویا۔ اللہ فرمائندا ہے وَاسْتَفْتَحُوا وَخَابَ كُلُّ جَبَّارٍ عَنِيدٍ مِّن وَرَائِهِ جَهَنَّمُ وَيُسْقَى مِن مَّاءٍ صَدِيدٍ۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، جیڑا جیڑا بندہ تکبر کرے، جیڑا جیڑا بندہ غرور اختیار کرے، جیڑا جیڑا بندہ متکبر بنن دی کوشش کرے، جیڑا جیڑا بندہ اپنی اوقات تو ودن دی کوشش کرے، او بندہ برباد ہو گیا، او بندہ تباہ ہو گیا، او بندہ ذلیل اور رسوا ہو گیا۔ من ورائہ جہنم، اس بندے دے پیچھے انج سمجھو جہنم دا عذاب لگ گیا ہے، او دا انجام جہنم ہے، او دی سزا جہنم ہے۔ کیسی جہنم ہے؟ اللہ فرما دینے وَيُسْقَى مِن مَّاءٍ صَدِيدٍ، جہنم دے اندر گرمی ہوئے گی، اس گرمی دی شدت دی وجہ تو اینو پیاس لگے گی، پیاس واسطے پانی دی ضرورت ہوندی ہے، لیکن جہنم دے اندر اینو پانی نہیں ملے گا بلکہ جہنمیاں دا گند ملے گا، جہنمیاں دی پیپ اینو ملے گی، تے اے پین دی کوشش کرے گا، اے دے حلق تو نیچے نہیں جائے گی اور اے مرن دی کوشش کرے گا، موت ہر سائیڈ تو اے دے سامنے ہوئے گی، سوچے گا چلو ہونے جان چھوٹ جائے گی، ایتھے جا کے مر جاواں گا، یہ سوچ رہا ہوئے گا ہونے جان چھوٹ جائے گی، ایتھے جا کے مر رہا ہوں گا، من کل مکانن، ہر طرف انہوں موت نظر آ رہی ہوئے گی، ہر سائیڈ تے انہوں اپنی موت نظر آ رہی ہوئے گی، لیکن اللہ فرماتا ہے وہ مر نہیں سکے گا، وہ دیتے موت نہیں آئے گی بلکہ عذاب دی شدت مزید اضافہ ہوتا جائے گا، عذاب مزید ودھا جائے گا۔ وجہ کی ہے؟ کیونکہ انہیں تکبر کرن دی کوشش کی تھی ہے، وجہ کی ہے؟ انہیں اپنے آپ نو متکبر بنان دی کوشش کی تھی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ثلاث منجیات و ثلاث مہلکات و ثلاث مکفرات کفارات۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
تین ایسیاں چیزاں نے جنہاں دی وجہ تو بندے نو اللہ جہنم تو نجات دے دیندا ہے، اللہ دکھاں تے پریشانیاں تو نجات دے دیندا ہے۔ تین ایسیاں چیزاں نے جڑیاں نجات دلوان والیاں نے بندے نو نجات مل جاندی ہے، بندہ آزاد ہو جاندا ہے ہر قسم دی پریشانی تو۔ تے تین چیزاں ایسیاں نے جنہاں دی وجہ تو بندہ ہلاک ہو جاندا ہے، جنہاں دی وجہ تو کامیاب بندے ناکام ہو جاندے نے، جنہاں دی وجہ تو بندے تباہ تے برباد ہو جاندے نے۔ کیڑیاں ایسیاں چیزاں نے جنہاں چیزاں دی وجہ تو اللہ بندیاں نو نجات دے دیندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خشیت اللہ فی السر والعلانیت، اللہ پاک دے کول چھپ کے بھی ڈردیاں رہنا ہے تے لوگاں دے سامنے بھی ڈردیاں رہنا ہے۔ کلے ہو تے پھر بھی اللہ کولوں ڈرن والا بندہ، لوگاں دے سامنے ہوئے پھر بھی اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کرن والا بندہ، اے بندہ آزاد ہو گیا ہر قسم دے غم تو، اے بندہ جہنم تو بھی نجات پا جائے گا۔ تے دوسرا کیڑا بندہ ہے والعدل فی الغضب والرضا، بھاویں کسے نال ناراض ہوئے، بھاویں کسے تے راضی ہوئے، بھاویں کوئی دشمن ہوئے، بھاویں کوئی دوست ہوئے، انہاں دے درمیان انصاف کرن والا بندہ۔ اے نہیں کہ دوستاں دی سائیڈ لئی رکھے تے دشمناں دی سائیڈ منڈ کے رکھے، ایسا بندہ نہیں، بلکہ بھاویں سامنے دشمن ہے تے بھاویں دوست ہے، دشمن دے حق وچ فیصلہ ہے، دوست دے خلاف فیصلہ ہے، یہ فیصلہ انصاف دا کر رہے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ بھی جہنم تو نجات پا جائے گا، ایسے بندے نے بھی دکھاں پریشانیاں تو اللہ نجات دے دے گا۔ تے تیسرا کیڑا بندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا والقصد فی الفقر والغنا، جو بھاویں تنگی ہوئے بھاویں آسانی ہوئے او دے اندر لوگاں تے خرچ کرن والا بندہ، غنی ہون والا بندہ، پکے مصمم تے پختہ ارادے رکھن والا بندہ، اس بندے نو بھی اللہ نے نجات دے دیتی ہے۔ تے تین ایسیاں چیزاں نے جنہاں دی وجہ تو بندہ ہلاک ہو جاندا ہے، جنہاں دی وجہ تو بندہ تباہ ہو جاندا ہے، جنہاں دی وجہ تو بندہ برباد ہو جاندا ہے۔ فشح مطاع وہوا متبع، اپنیاں خواہشات دی پیروی دی وجہ تو بندہ تباہ و برباد ہو جاندا ہے، اپنی منمانی دی وجہ تو بندہ تباہ و برباد ہو جاندا ہے۔ تیسری چیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائی ہے، آپ نے فرمایا وَإِعْجَابُ الْمَرْءِ بِنَفْسِهِ وَإِعْجَابُ الْمَرْءِ بِنَفْسِهِ، بندہ اپنے آپ نو کوئی شے سمجھن لگ پوے، بندہ اپنے آپ نو بڑی حیثیت تے اوقات والا سمجھن لگ پوے، بندہ اپنے آپ نو قوت تے طاقت والا سمجھن، بندے دی سوچ بن جائے، بندے دا نظریہ بن جائے میرے ورگا تے تھے کوئی بھی نہیں، انہاں ساریاں تو چنگا ہی میں ہاں، انہاں ساریاں تو سونا ہی میں ہاں، انہاں ساریاں تو عزت والا ہی میں ہاں، انہاں ساریاں تو سیاںا ہی میں ہاں، انہاں ساریاں تو عقل والا ہی میں ہاں، انہاں ساریاں نالوں زیادہ پیسے والا میں ہاں، انہاں ساریاں نالوں زیادہ مقام والا میں ہاں۔ اپنے آپ نو کوئی بندہ شے سمجھن لگ پوے، جدوں او دی سوچ بن جائے میں ایک چیز ہاں جی، میں بڑی وڈی شے ہاں جی، جدوں اے سوچ بن جائے نبی پاک نے فرمایا بندہ ہلاک ہو جاندا ہے، کامیاب بھی ناکام ہو جاندا ہے، بندے دی تباہی دے فیصلے ہو جاندے نے۔ اے ہوئی گل کافی ہے، بندہ اپنے آپ نو کوئی چیز سمجھن لگ پوے، او دی بربادی تے او دی ہلاکت تے او دی تباہی واسطے او دے ناکام ہون لئی اینی کو گل کافی ہے، بس بندہ آکھے میں ہی میں ہاں، بس جی میرے تو اے جڑا کام میں کر چھڈیا نا اے تے کسے کول بھی نہیں سی ہونا، اے جڑا کام اساں کیتا ہے نا اے کوئی بھی نہیں سی کر سکدا، اے جڑا معاملہ ہاں ہاں اے کہہ دو جیڑی توفیق اللہ نے ساڈے کول سانو دتی ہے اے کسے نہیں دتی، یہ کوئی حرج نہیں۔ بندہ آکھے یار اے جڑا کام لیا نا اللہ نے ساڈے کول اے کسے کول نہیں لیا، ٹھیک ہے بات، لیکن کنے لیا کام اللہ، اپنی طرف منسوب کرنا بھی میں انج کیتا ہے، میں انج نہ کردا تے انج نہیں سی ہونا، اے جڑا کام ہویا نا اے میری وجہ تو ہویا ہے، اے تباہی ہے، سارے کام کدی وجہ تو ہوندے نے اللہ پاک دی وجہ تو ہوندے نے، بندے دا کوئی اختیار نہیں ہوندا، بندے دا کوئی کمال نہیں ہوندا، بندے دی کوئی حیثیت تے کوئی طاقت نہیں ہوندی۔ چھڈ دے تو بندے آ
वड्डे बोल बोलने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। ओए छड्ड दे ओ बंदिया वड्डे बोल बोलने सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। ओए सारे इख्तियार सोने अल्लाह कोल ने। धियां देवे पुत देवे उस दी रज़ा कुछ भी ना देवे ओनू कौन पुछदा। धियां देवे पुत देवे उस दी रज़ा कुछ भी न देवे ओनू कौन पुछदा। कुछ भी न देवे ओनू कौन पुछदा। भावें लख लख हंजुआं दे मोती रोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। बंदिया तू रब नालों नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। बंदिया तू रब नालों अन मैं करदा फिरदा है तू नहीं कीता। ये अल्लाह ने तेरा एक एक जोड़ जोड़िया है। ये सब कुछ करने वाला अल्लाह है। बंदिया तू रब नालों नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच मोती जड़े गोल गोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। छड्ड दे तू बंदिया वड्डे बोल बोलने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बंदे दे हलाक होण लई बंदी दी तबाही और बर्बादी लई इतना कोई काफ़ी है कि वो अपने आप को कोई चीज़ समझन लग पवे आखे मैं भी कोई शय हाँ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक और हदीस आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रिवायत दे रावी हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु ताला अन्हु ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन ताज़म फी नफ्सिही जेड़ा जेड़ा बंदा अपने आप नू हैसियत देन लग पवे अपनी आप इज्जत करवान लग पवे अपने आप नू बड़ी वड्डी औकात वाला समझन लग पवे वख्ताला फी मिशियतिही ते ओदी चाल दे अंदर ओदी तौर दे अंदर आकड़ आ जाए जमीन ते चले ते आकड़ करके चले अपने आप नू कोई शय ते कोई चीज़ समझ के तुरे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जितनियां मर्दी नेकियां करके क्यों नहीं गया जिदे अंदर दो एक खामियां आ गई ने जिदे अंदर दो एक कमजोरियां आ गई ने आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लाकी अल्लाह एक कल क़यामत वाले दिन अल्लाह दे नाल मुलाकात करेगा ते खुश होएगा अल्लाह मेरे ते राजी हो जाएगा अल्लाह मैनू फलां नेकी दी वजह तो माफ कर देगा अल्लाह मैनू जन्नत दे देगा। नबी पाक ने फरमाया इन्हां दो खामियां दी वजह तो अपने आप नू दुनिया ते कोई चीज़ समझदा रहे ते आकड़ ते गरूर ते तकब्बर वाली चाल चलदा रहे। नबी पाक ने फरमाया इस गुनाह दी वजह तो वहुआ अलैहि गज़बान अल्लाह पाक इनू अपने मत्थे भी नहीं लाएगा अल्लाह इनू सामने भी नहीं आन देगा अल्लाह पाक दे नाल कोई भी मुलाकात नहीं करेगा अल्लाह दे नाल राजी भी नहीं होएगा अल्लाह इनू माफ भी नहीं करेगा अल्लाह इनू अपनी जन्नत भी नहीं देगा क्योंकि ये अपने आप नू कोई चीज़ समझन लग पिया सी अपनी तौर ते चाल ते आकड़ वाली बना चुका सी अपने अंदर गरूर करन लग पिया सी तकब्बुर दे अंदर आ गया सी इस वजह तो अल्लाह दे नाल राजी नहीं होएगा। बल्कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक और हदीस दे रावी सैयदना हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु ने हज़रत अबू हुरैरा फरमाते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने शिरारु उम्मती मेरी उम्मत दे बदतरीन लोग शिरारु उम्मती मेरी उम्मत दे गंदे लोग शरारु उम्मती मेरी उम्मत दे शरीर तरीन लोग शरारु उम्मती मेरी उम्मत दे हकीर तरीन लोग केड़े ने आपने फरमाया असरसानु दूसरे नंबर ते अलमुतशद्दिकून ते तीसरे नंबर ते नबी अलैहिस्सलाम ने फरमाया अलमुतफैहिकून ये तीन किस्म दे बंदे ऐसे ने जिहड़ी मेरी
میری امت دے بدترین لوگ نے جڑے گندے ترین لوگ نے. یعنی کیا مانا ہے؟ پہلا بندہ ہو جڑا بندہ ایویں گلاں کیتی رکھے نہ سوچے نہ سمجھے بس جڑی گل آوے منہ چوں کڈی رکھے اے نہ سوچے میں کی بول رہا ہوں اے نہ سوچے میری اس گل دا کیا نقصان. ہر ویلے او دا مقصد زبان چلدی رہے بس کسے نو ہسانا ہے کسے نو گپ چھڈنی ہے کسے نو راضی کرنا ہے کسے نو خوش کرنا ہے. ایویں گلاں کیتی رکھے بہتیاں گلاں تے وڈے وڈے بول بولی رکھے اساں انج کیتا فلاں نے انج کیتا اساں یوں کر دیتا اسی اس طرح کر دیتا. اے بول بولن والا بندہ میری امت دا بدترین بندہ ہے. دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اپنے آپ نو وڈا کر کے اپنے آپ نو بڑھا چڑھا کے لوگاں دے سامنے ظاہر کرن والا بندہ یعنی یہ دی اوقات نہیں بس چند جملے رٹے نے تے چند جملے رٹ کے اپنے آپ نو وڈا عالم شو کرن والا بندہ چند گلاں رٹیاں نے تے اپنے آپ نو بڑی حکمت تے دانائی والا بندہ شو کرن والا بندہ بھئی میں ہی سب تو زیادہ سیاںا ہاں میں ہی سڈا صحافی ہاں میں ہی بڑا تبصرہ نگار ہاں میں بڑا مفتی ہاں میں بڑا علامہ. کئی بندیاں دی عادت ہوندی ہے میں تانوں دساں عادت ہوندی ہے چند مسئلے نا بڑے کسے مفتی عالم کول پوچھ لین گے یا کسے کتاب وچوں رٹ لین گے تے پھر کسے محفل وچ اچھا تو جی فلانا مسئلہ دس ہاں تینوں آندا ہے تے نہیں آندا تے مینوں آندا ہے تو فلانی گل دس ہاں تینوں آندی ہے تینوں نہیں آندی تے مینوں آندی ہے. اے اپنے آپ نو ظاہر کروان والے بندے اے بھی آپ نے فرمایا میری امت دے بدترین لوگ نے گندے لوگ نے حقیر لوگ نے. تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المتفیہقون میری امت دے ایسے لوگ اے بھی بڑی بدترین نے. صحابہ کرام سوال کرن لگے اللہ دے پیغمبر سانو اے پتہ لگ گیا ہے سرسارون کون ہوندے نے سانو اے پتہ لگ گیا ہے متشہدون کیڑے ہوندے نے انہاں چیزاں دا سانو پتہ لگ گیا ہے. اے تیسرا جڑا تساں فرمایا ہے المفیہقون اے کیڑے لوگ نے ساڈے بارے سانو انہاں دے بارے علم نہیں. آپ نے فرمایا المتکبرون ایسے بندے جڑے زمین تے تکبر کردے ہون اے بھی گندے ترین لوگ نے حقیر ترین لوگ نے. اپنے آپ نو وڈا سمجھن لے نے لیکن انہاں دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں. کتنے گندے نے اللہ دے نزدیک کتنے برباد نے اللہ دے نزدیک. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنے اللہ دے پیغمبر نصیحت فرما رہے سن. آپ نے فرمایا اے او لوگو جڑے اپنے ماں پیو دی وجہ تو اپنے آباؤ اجداد دی وجہ تو جڑے پیو ماں فوت ہو گئے نے انہاں دیاں مثالاں دے کے ساڈا دادا انج سی تو سانو جاندا نہیں ہے ساڈا ابا انج سی تو سانو جاندا نہیں ساڈے خاندان دا فلانا بندہ انج سی تو سانو جاندا نہیں ہے. آپ نے فرمایا اپنے آباؤ اجداد دی وجہ تو غرور کرنے والے ہو رک جاؤ اس غرور تے تکبر دی وجہ تو اپنے آباؤ اجداد دے نام لے کے فخر کرنے والے ہو رک جاؤ اس فخر تے تکبر دی وجہ تو. نبی علیہ السلام نے فرمایا جیڑا جیڑا بندہ اپنے پیو دادے دے تذکرے کر کے غرور تے تکبر تے فخر کردا ہے ساڈا دادا اس طرح دا سی ساڈا ابا اداں دا سی ساڈا فلانا رشتہ دار اداں دا سی اسی اچے لوگ ہاں اسی قوم برادری دے حوالے نال اسی بڑے تکڑے لوگ ہاں. نبی پاک نے فرمایا جیڑے بندے دی سوچ ہوئے جیڑے بندے دا نظریہ ہوئے تے جیڑا اپنے پیو ماں دے تذکرے کر کے وڈا بنن دی کوشش کرے تکبر تے غرور تے فخر کرن دی کوشش کرے نبی پاک نے فرمایا اے اللہ دی زمین دے اس گندے کیڑے نالوں ہی زیادہ گندا ہے جیڑا گندا کیڑا اپنے نک دے نال گند نو اگے ریڑ کے لے کے جاندا ہے. گندی نالی وچ گندا جڑا کیڑا رہندا ہے اے او دے نالوں بھی زیادہ حقیر ہے اللہ دے نزدیک اے او دے نالوں بھی زیادہ گندا بن جاندا ہے اللہ دے نزدیک کیونکہ انہیں اپنے آپ نو وڈا بنان دی کوشش آج سی اپنے اندر نہیں لیاندی. نمازاں پڑھدا رہیا ہے لیکن اپنے اندر جھکاؤ نہیں لیاندا. تہجداں پڑھدا رہیا ہے لیکن اپنے آپ نو چھپایا نہیں ہے.
نیکیاں کردا رہا ہے لیکن چاہت اے وے کہ لوکی آکھن ماشاءاللہ جی ماشاءاللہ کڈا چنگا بندہ ہے جی، ماشاءاللہ کڈا وڈا حاجی ہے جی، ماشاءاللہ ایڈا مولوی ہے جی، انہیں بڑے کام کر چھڑے، انہیں بڑیاں تقریراں کر چھڑیاں، انہیں جی ماشاءاللہ اے کم کر دیتا، جے دل چاہت اے بن گئی ہے، ویکھو جی کڈا بہادر آدمی ہے، اے تے دن راتی محنت ہی کردہ رہے، سوندا بھی کوئی نہیں جی، انی محنت کردہ ہے، انی محنت تے دل چاہت بھی اے وے کہ لوکی مینوں چنگا آکھن وڈا بنن دی کوشش کرے۔ نبی پاک نے فرمایا گندی نالی دے کیڑے نالوں بھی زیادہ گندا ہوندا ہے اللہ دے نزدیک۔ اور ساڈی اکثریت لوگاں دی سوچ یہ بنی پئی، شیطان ساڈے تے حملے کردا ہے، ڈائریکٹ حملہ کردا ہے، جدوں ڈائریکٹ حملے تو بچ جائیے پھر آندا ہے ماشاءاللہ ویکھ تو کڈا نیک ہے یار، تو کڈا چنگا ہے یار، ویکھ تیرا آپا بھی اداں دا تسی نسلی اصلی چنگے آندے پئے ہو، توڑے خاندانی روایت آندی پئی ہے، جیدی سوچ بن گئی ہے نا وڈے پن دی، اندروں اندروں فخر کرنے دی، آہا میری اتنی بڑی خوشی۔ نبی علیہ السلام دی حدیث ہے، آپ نے فرمایا انا سید ولد آدم، میں ساری اولاد آدم دا سردار بن کے آیا، لیکن سن لو لوگو ولا فخرہ، مینوں اس بات تے کوئی فخر اور غرور اور تکبر نہیں، مینوں اللہ پاک نے بنایا ساری کائنات دا سردار، مینوں اللہ پاک نے بنایا ساری امتاں دا سردار، مینوں اللہ پاک نے بنایا سارے نبیاں دا سردار، ولا فخرہ، لیکن مینوں اس بات تے کوئی فخر نہیں کیونکہ اپنی میں چنگائی دی وجہ تو وڈا تے سردار نہیں بنیا، یہ ساری توفیق کے دیئے اللہ پاک دی، یہ ساری عطا کے دیئے اللہ پاک دی، اللہ نے عطا فرمایا۔ الحمدللہ میں اپنے رب دا شکر ادا کرنا جنہیں مینوں یہ عزت عطا فرمائیے، میں فخر نہیں کردہ کیونکہ یہ کمال میرا نہیں، کمال صرف اللہ پاک دا ہے۔ اور ساڑی تے کوشش ہو رہی ہے ہر نیکی دا کریڈٹ میرے اللہ ہے، ہر چنگائی دا کریڈٹ میں لواں، انہاں نیکیاں دی وجہ تو نمازی تباہ نے، انہاں نیکیاں کیتی پھرتے نے بڑے بڑے نیک لوگ، انہاں کمیاں کوتاہیاں دی وجہ تو تباہ نے، جنہیں چوں ایک کمی کوتاہی دا نام کیا ہے؟ تکبر، غرور، اپنے آپ نو وڈا بنا کے پیش کرنا، پھر جھوٹ بولن گے، اپنا آپ چھپان گے، اپنا آپ اللہ دے نزدیک کسے وڈے دی کوئی اوقات نہیں ہوندی، برادری دا وڈا ہے تے اے قوم دا وڈا ہے جی، اے فلاں چیز دا وڈا ہے، اے جی قوت تے طاقت والا ہے، اے جی دولت والا ہے، اے حسن والا ہے، اے علم والا ہے، اللہ دے نزدیک انہاں چیزاں دی اوقات نہیں ہوندی، اللہ پاک دے نزدیک ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے نزدیک عزت والا ہوئے جدے دل وچ اللہ دا ڈر زیادہ ہے، قوم برادری دی عزت نہیں ہوندی۔ حضرت امام محمد بن منقدر رحمت اللہ علیہ فرمانے نے، امام محمد ابن منقدر رحمت اللہ علیہ فرمانے نے، مدینہ پاک دے اندر قحط سالی آ گئی، مدینہ پاک دے اندر قحط سالی دی وجہ تو لوگ پریشان سن، وہی بارشاں نہیں آ رہی ہیں، فصلاں خراب ہو رہی ہیں، بارشاں نہیں آ رہی ہیں، کنویں چوں پانی ختم ہو گیا ہے، لوگ پریشانی دی وجہ تو وڈے وڈے نواب لوگ، عربی پڑھے لکھے بڑے بڑے دولت مند لوگ کٹھے ہو کے آئے، انہاں آ کے دعاواں کی تھیں اللہ پاک دا کور، لیکن اللہ پاک نے بارش نہیں دیتی، اللہ پاک نے آسمان تو بارش نہیں بھیجی۔ ایک موچی بندہ جڑا جتیاں گنڈن والا سی، جڑا جتیاں سین والا سی، اے پریشان ہویا، پریشان ہو کے بارش نہیں آ رہی، ہن لوگ پریشان نے، پریشان ہو کے انہیں وضو کیتا صحیح طرح سنت دے مطابق، وضو کرن تو بعد انہیں 2 رکعت نماز پڑھی ہے، 2 رکعت نماز پڑھن تو بعد اپنے ہاتھ آسمان وال کیتے نے تے ہاتھ آسمان وال کر کے کہن لگا ربا ربا انی اقسم علیکا، اے میرے رب، اے میرے پروردگار، میں تینوں تیری ذات دی قسم دے کے کہہ رہے ہاں، اللہ سونے ہاں قوت طاقت والا تو ہے، ساڈا پالن ہار تو ہے، تے اسے وجہ تو میں تینوں تیری ذات دا واسطہ دے کے کہہ رہے ہاں، تینوں تیری ذات دی قسم دے کے کہہ رہے ہاں، اللہ سونے ہاں بارش نازل کر دے۔ حضرت امام محمد بن المنقدر رحمہ اللہ فرماندے نے بڑے بڑے عزت دار کنبے قبیلے والے لوگوں نے آ کے دعا کی ہے، اللہ نے بارش نازل نہیں کی تھی، اے موچی جتیاں گنڈن والا
وضو کر کے 2 رکعت نماز ادا کرن تو بعد اللہ نو اللہ دا واسطہ دے کے دعا کر رہا سی، اے دے ہتھاں دے اوتے ہی اللہ نے بارش نازل کر دیتی۔ کیا مطلب؟ اے دے ہاتھ لے واپس نہیں سن آئے، آسمان تو بارشاں آن لگ پئیاں سن، انہیں اپنے ہاتھ لے واپس نہیں سن لوٹائے، آسمان تو چھم چھم بارش نازل کر دیتی اللہ نے۔ اسے وقت بات تو بات سمجھ آئی، اللہ دے نزدیک قوماں دی عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک آباؤ اجداد دی وجہ تو کوئی عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک برادریاں دی وجہ تو کوئی عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک کیڑی چیز دی عزت ہوندی ہے؟ اللہ فرماندا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ پاک دے نزدیک او دی عزت ہوندی ہے جدے دل دے اندر اللہ دا ڈر زیادہ ہوئے، جدی اللہ نال یاری زیادہ ہوئے، جدا اللہ نال تعلق زیادہ ہوئے، بھاویں قوم دا موچی ہی کیوں نہ ہوئے، بھاویں کاروباری حوالے نال بندہ غریبی کیوں نہ ہوئے، اللہ او دی عزت کردا ہے جدے دل دے اندر اللہ پاک دا ڈر زیادہ ہوئے۔ لہذا تکبر نہیں کرنا، کیونکہ تکبر ایسی گندی بیماری ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت والے دن محشر دے میدان دے اندر اللہ پاک دی عدالت وچ کچھ لوگ ایسے ہونے نے لا یکلمہم اللہ، انہاں لوگاں نال اللہ کلام نہیں کرے گا، انہاں لوگاں نال اللہ گفتگو نہیں کرے گا۔ یہ پہلی سزا ہوئے گی۔ دوسری سزا کی ہوئے گی ولا ینظر الیہم، اللہ انہاں وال ویکھے گا بھی نہیں نظر رحمت نال۔ تیسری سزا کی ہوئے گی ولا یزکیہم، اللہ انہاں نو پاک بھی نہیں کرے گا، یعنی اللہ انہاں نو معاف بھی نہیں کرے گا۔ یہ 3 سزاواں تے چوتھی سزا کیا ہوئے گی وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، انہاں واسطے دردناک عذاب ہوئے گا، انہاں واسطے ذلیل تے رسوا کر دین والا عذاب ہوئے گا۔ اللہ دے محبوب پیغمبر تو سوال کیتا گیا یا رسول اللہ ایک کیڑے بد نصیب لوگ نے جنہاں لوگاں نال اللہ نے کوئی کلام بھی نہیں کرنی، گل بات بھی نہیں کرنی، تے دوسرے نمبر تے اللہ نے انہاں نال ویکھنا بھی نہیں، تیسرے نمبر تے اللہ نے انہاں نو پاک بھی نہیں کرنا تے معاف بھی نہیں کرنا، تے چوتھے نمبر تے اللہ پاک نے انہاں واسطے دردناک تے تباہ کر دین والا عذاب تیار کیتا ہے۔ ایک کیڑے بد نصیب لوگ نے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بمن حلم اللہ الہ آخر، او بندہ جنہیں اللہ پاک دے علاوہ کسے ہور نو بمن یجعل مع اللہ الہ آخر، ایسا بندہ جڑا اللہ دی ذات نال شرک کردا رہے ہے۔ دوسرے نمبر تے او بندہ ہوئے گا نبی پاک نے فرمایا وَبِكُلِّ جَبَّارٍ عَنِيدٍ، دوسرے نمبر تے او بندہ جدے نال اللہ نے کلام بھی نہیں کرنا، رو رو کے کہہ رہا ہوئے گا اللہ میری گل سن، اللہ نے دی کوئی گل بات نہیں سننی، اللہ نے دی کوئی بات نہیں سننی، اللہ نے دے ال ویکھنا بھی نہیں، اللہ نے نو پاک بھی نہیں کرنا، بلکہ دردناک عذاب دینے۔ وہ کیڑا بندہ ہوئے گا وَبِكُلِّ جَبَّارٍ عَنِيدٍ، اے او بندہ ہوئے گا جڑا تکبر کرن والا ہوئے گا، جڑا آکڑ کے چلن والا ہوئے گا، جڑا لوکاں نو حقیر سمجھدا ہوئے گا، جڑا اپنے آپ نو سب تو زیادہ اہم سمجھدا ہوئے گا، جڑا اپنی قوت تے طاقت سمجھدا ہوئے گا، لوکاں نو کمزور سمجھدا ہوئے گا، اپنے آپ نو چنگا سمجھدا ہوئے گا، لوکاں نو کم تر سمجھدا ہوئے گا، لوگاں نو کمی سمجھدا ہوئے گا۔ نبی پاک نے فرمایا ایسا بندہ ایسا بد نصیب ہے، اللہ پاک نے دے نال کوئی گفتگو نہیں کرنی، اللہ نے دے نال ویکھنا بھی نہیں، اللہ نے نو دردناک عذاب بھی دینا ہے، تے اللہ نے ایسے بد نصیب نو معاف بھی نہیں کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا يدخل الجنت من کان فی قلبہ من مثقال ذرۃ من کبر، لوگو اللہ پاک دی جنت دے اندر او بندہ کدی بھی داخل نہیں ہوئے گا، کدی بھی داخل نہیں ہوئے گا جے دے دل دے اندر ایک ذرہ برابر بھی کبر ہوئے گا، جے دے دل دے اندر ذرہ برابر تکبر ہوئے گا۔ ذرہ کنوں کہنے نے؟ سورج دیاں شعاواں دے اندر
گھر کمرے چ بیٹھے ہوو شورے دی ایک شعا آ رہی ہوے او دے اندر جڑے ذرات اڑ رہے ہوندے نے اونوں ذرہ کہندے نے یعنی جے دے دل دے اندر رائی دے دانے تو بھی چھوٹی چیز جدا نام ذرہ ہے اتنا بھی تکبر ہوئے گا او بندہ اللہ دی جنت وچ داخل نہیں ہو سکے گا او بندہ اللہ دی جنت وچ نہیں جا سکے گا نبی پاک دا ایک صحابی عرض کرن لگا اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ہر کسے دا دل کردا ہے ہر کسے دی چاہت ہوندی ہے میرے کپڑے چنگے ہون میری جُتی چنگی ہوے اللہ دے پیغمبر اے تے پھر تھارے تکبر والے ہو گئے آپ نے فرمایا نا میرے صاحب ان اللہ جمیل یحب الجمال اللہ خوبصورت ہے تے خوبصورتی نو پسند کردا ہے اللہ اے پسند کردا ہے کہ بندے دے کپڑے چنگے ہون اللہ اے پسند فرماندا ہے جڑے بندے دی جُتی چنگی ہوے اللہ ایسے بندیاں نو پسند کردا ہے لیکن تکبر کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا باطر الحق و غمت الناس حق بات نو ٹھکرا دینا تے لوکاں نو حقیر سمجھنا اے دا نام تکبر ہے آپ سونی جُتی پاؤ اللہ نے تو نہیں روکیا بلکہ اللہ پسند فرماندا ہے کہ تسی سونی کپڑے تے سونی جُتی پاؤ اللہ نو یہ چیز بڑی چنگی لگ دی ہے لیکن سونے کپڑے پا کے کسی ہور دے ماڑے کپڑیاں نال نفرت کریں اے تکبر ہے سونی جُتی پا کے کسی دی غریبی جُتی وال ویکھ کے تیرے دل وچ حقارت آوے کہ یار اے تے بندہ ایویں ہی ہے اے تکبر ہے اور دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا باطر الحق حق بات دے سامنے آ گئی ہے بندہ پڑھ کے دس رہا ہے اے اللہ دا قرآن ہے آندا میں مندا ہی نہیں سن دے جمعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے حدیث ہے آپ نے انج فرما دیتا ہے لیکن مندا ہی نہیں اے دا نام تکبر ہے کوئی غریب بندہ ہے حق دی گل اوے چپ کر ہے تو ایڈا کھلوندا نہیں جیڑی گل میں کر چھڈی ہے تینوں سمجھ نہیں آون ڈئی اے تکبر ہے اے نہیں سوچا بھی میں غلط ہاں وہ ٹھیک ہے بس اے سوچے وہ غریب جو ہے وہ ایک گل کر رہے انہوں اس گل دی اجازت نہیں ایسا نام تکبر ہے لوکاں نو حقیر سمجھنا تے حق بات نو ٹھکرا دینا اے دو چیزاں دا نام کیا ہے تکبر سونا گھر بناؤ تکبر نہیں سونی گڈی لو تکبر نہیں سونے کپڑے پاؤ تکبر نہیں سونا کھانا کھاؤ تکبر نہیں لیکن سونی چیز پا کے لوگاں نو کم تر سمجھدے پھرو لوگاں نو حقیر سمجھدے پھرو اے جی میرے مزاج دا نہیں ایدا جی ساڈے نال سنجوگ نہیں بندا اے حیثیت ساڈی تو نیواں ہے ایدا نام تکبر ہے حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے امیر ترین تاجر نے عبد الرحمن ابن عوف امیر ترین تاجر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو لائے بلال میری بہن جوان ہو گئی ہے میں اپنی بہن دا رشتہ تینوں دینا چاہنا کر شادی دی تیاری بلال کہنے لگے عبد الرحمن ابن عوف تے ڈائی دی اچھی شان اینا پیسہ میں تے غریب بندہ میرے کو کچھ نہیں کالے رنگ دا حبشے تو چل کے آیا کہنے لگے نہیں مسلمان پرائیں میرے دل تیرے واسطے محبت ہے میں پیسہ ویکھ کے تین رشتہ نہیں دین لگا اپنی بہن دا میں تے تیری نیکی ویکھ کے تین رشتہ دین لگا اے ہوندی ہے تواضع انسانیت نو اپنے برابر دا سمجھنا کسے انسان نو کسے اپنے بھرا نو کسے اپنے عزیز نو کسے اپنے رشتہ دار نو اپنے تو حقیر سمجھنا کم تر سمجھنا کمی سمجھنا ایدا نام تکبر ہے تینوں اللہ نے دولت دیتی اللہ دا شکر ادا کر تو انہوں اللہ نے مال دیتا ہے رب تعالیٰ دا شکر ادا کرو لیکن یہ تو انہوں کے نے اجازت دیتی ہے لوگاں نو کمی سمجھو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نہیں ویکھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول صحابہ کرام نبی علیہ السلام دے کول تعلیم حاصل کر دے ہوندے سن منافق کہن لگے مشرک کہن لگے ساڈی گل سننی ہے نا جس ٹائم اساں گل سنانی ہے جس ٹائم اساں بہنا ہے اے غریباں کو نہیں بہنا تکبر دی وجہ تو حقارت کسے نو کیونکہ غریب صحابہ نو کم تر سمجھدے سانے گندے لوگ نبی علیہ السلام دا صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم آ گیا آپ دے چہرے مبارک دے ہوتے انج تیوڑی جی آئی اللہ نے قرآن نازل کیتا آباسا و تولا ان جاءہ الاعمى فما یدریک لعلہ یزکا اے میرے محبوب پیغمبر تو اڈے چہرے تے تیوڑی آئی کیوں
میں پورے قرآن کریم کسی بھی جگہ تے ایسی بات جڑی اللہ پاک نے سختی والی بات اپنے نبی نال کیتی ہوئے میں نہیں پڑھی. ابا ثابت واللہ کیوں تیوڑی آئی تواڈے چہرے تے؟ تانوں نہیں پتا وہ غریب آدمی تواڈے کول دین سیکھن واسطے آیا ہے اس وجہ تو ہے کہ امیر تواڈے، حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نیت کی سی. حدیث بخاری شریف دے اندر اس حدیث تو پتہ لگدا ہے آپ چاہندے اے سن بھی یہ امیر لوگاں نو جدوں ہدایت آ جائے گی نا اسلام قبول کر لین گے پھر آپے برابر ہو جان گے. ہلے کافر نے کی کریے مندے جو کونی، جدوں ایک واری من لیا نا پھر آپس بھائی بن جان گے. ہلے منوا تے لئیے اتنی کو بات لئی اللہ نے قرآن نازل کیتا میرے پیغمبر بہندے نے بمن نہیں بہندے نہیں بہن انہوں پجا دیو میرے یار عبداللہ دی تکریم کرو. نبی علیہ السلام دی ایک روایت دے اندر آندے جدوں بھی حضرت عبداللہ آندے سن آپ کھڑے ہو کے عبداللہ نو سینے نال لاندے ہوندے سن. آپ فرماندے ہوندے سن اے او عبداللہ ہے جدی وجہ تو اللہ پاک نے میرے تے سختی کیتی سی. غریب سی نابینا سی، سانو اللہ چند ٹکے دے دے اسی بندے نو بندہ ہی نہیں سمجھدے. سانو اللہ نے چند مال دے دیتا ہے اسی بندے نو بندہ ہی نہیں سمجھدے. پتہ نہیں کی ساڈے اندر آ چکے نے، دولت دی وجہ تو، گڈیاں دی وجہ تو، پیسیاں دی وجہ تو، زمیناں دی وجہ تو، کوٹھیاں دی وجہ تو اے جی ساڈے نال دا رلدا ہی نہیں. لوکاں نو حقیر کدی نہ سمجھا جے ورنہ اللہ ذلیل و رسوا کر دے گا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے دل تھوڑا جا تکبر آ جائے وہ لوگاں نو حقیر سمجھن لگ پوے نا، غور کرے جے حقیر سمجھن لگ پوے. نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اللہ پاک اے وڈے سارے بندے نو چونٹی بنائے گا. چونٹی دی شکل دے گا اللہ پاک، چونٹی دی کیڑی دی شکل دے گا، کیڑی دی. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کیڑی دی شکل دے کے نا انہوں اللہ فرشتیاں دی ڈیوٹی لائے گا جہنم دی وادی تے گڑھے دی طرف ہانک دیو. یہ جہنم دے ایسے گڑھے دے اندر جان گے، ایسے گڑھے دے اندر جان گے جہدا نام بولس ہے. وہ بولس کیڑا ہے جہدے جہنم دی ساری اگ دی گرمائش تے شدت کٹھی کرو وہ بولس دی اگ دی شدت دی پوری جہنم دی شدت مقابلہ نہیں کر سکتی. اتنی سخت شدت والی اگ ہوئے گی. نبی پاک نے فرمائے انہاں لوگاں نو سزا دیتی جائے گی جڑے دنیا دے اوتے لوگاں نو کم تر سمجھدے سن، لوگاں نو حقیر سمجھدے سن، اور دوسرے نمبر تے حق بات نو قبول نہیں سن کردے، حق بات نو ٹھکرا دیندے سن. صحابہ کرام تے چھوٹے چھوٹے معاملے بھی تواضع، عاجزی اور انکساری اختیار کردے سن. وقت نہیں، میں کافی سارے واقعات میرے دماغ نے اس ٹائم کہ میں وہ بیان کراں. ایک بات سن لو اور اپنی زندگی اتھوں ہی تبدیل کر لو. حضرت امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن لوگوں نے اعلان کروایا لوگو اذان دیو تے اذان ہو گئی ہے، یعنی اذان نماز دا اعلان ہونا ہے، نماز دا ٹائم ہو گیا، لوگو اذان تے آ جاؤ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نماز دا اعلان کروایا یعنی اذان دیوائی ہے تے لوگوں نو پتہ لگ گیا اس جگہ تے امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آئے ہوئے نے. اذان سن کے لوگ دوڑ کے تے جلدی نال مسجد چاہ گئے. مسجد کھچا کھچ بھر گئی ہے نمازیاں دے نال، باہر بھی نمازی ہو گئے نے. اتنے زیادہ نمازی آ گئے. نماز پڑھان تو بعد حضرت امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے تشریف لائے. ممبر تے کھڑے ہو کے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سب تو پہلے خطبہ ارشاد فرمایا. عربی تے مسنون خطبہ پڑھن تو بعد اللہ دی حمد بیان کی تھی. اللہ دی حمد بیان کرن تو بعد نبی پاک تے درود پاک پڑھیا. آپ صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھن تو بعد کہن لگے او لوگو تسی مینوں جان دے ہو میں کون عمر؟ سارے لوگ کہن لگے جی جاننے ہاں تسی امیر المومنین ہو، 22 لاکھ مربع میل دے حکمران ہو. حضرت امیر المومنین عمر ابن خطاب فرمان لگے اے تے او چیز ہے جڑی تسی جان دے ہو. اج میں تانوں اپنا او تعارف کروان لگا جڑا تعارف دا تانوں پتہ ہی کوئی نہیں. میں او عمر ہاں جڑا اپنیاں خالاواں یعنی اپنی پھپھی تے اپنی خالہ دے گھر دے کم کار کردا ہوندا سا، انہاں دی خدمت کردا ہوندا سا. ایک مٹھ کھجوراں دی یا ایک مٹھ کشمش دی میری
پھپھی یا میری خالہ مینوں دے دیندی سی سارا دن میرے کول کھان واسطے روٹی نہیں سی ہوندی اس ایک مٹھ کھجور تے گزارا کردا رہا میں اتنا غریب ہوندا سا میں اتنا فقر تے تنگ دستی دے حالات بھی میرے تے گزرے نے کہ میں لوگاں دے گھراں وچ مزدوری کر کے ایک مٹھ کھجوراں دی حاصل کردا سا تے روٹی میرے کول کھان لئی نہیں سی ہوندی میں او مٹھ ایک کھجوراں دی نال سارا دن گزارا کردا ہوندا سا اتنی کو بات کر کے امیر المومنین عمر ابن خطاب منبر تو نیچے تشریف لے آئے اتنے زیادہ لوگ جمع سن حضرت عبد الرحمن ابن عوف قریب آ کے کانے چاہ کے کہن لگے اے امیر المومنین ایتھے بڑے بڑے لوگ سن رہے سن تہاڈی بات تے باہر دے بھی لوگ آئے ہوندے نے انہاں تک بھی آخر تہاڈی بات گئی ہونی ہے کیڑی ضرورت سی اپنی یہ گل دسن دی اللہ نے تانوں اتنی بڑی شان دیتی ہے اللہ نے تانوں اتنا بڑا مقام دیتا ہے اللہ نے تانوں اتنی عزت دیتی ہے کہ تہاڈے بارے نبی پاک نے فرمایا میرے بعد کوئی نبی آنا ہوندا تے عمر ہوندا تانوں اللہ نے اتنی شان دیتی ہے کہ تانوں اللہ نے نبی پاک دا سسر بنایا ہے تانوں اللہ نے اتنی شان دیتی ہے کہ اللہ دے محبوب پیغمبر جنت دے اندر تہاڈا محل ویکھ کے آئے سن تانوں اللہ نے اتنی شان دیتی ہے نبی پاک نے تہاڈے بارے پیشین گوئی کیتی ہے عمر وہ جوان ہے جڑا اسلام نو اسلام دیاں حداں تو بھی اگے پہنچا دے گا تہاڈے بارے اللہ دے پیغمبر اتنیاں پیشین گوئیاں کر کے گئے نے کہ عمر فتنیاں دا دروازہ ہے یعنی جب تک عمر اللہ دی زمین تے رہے گا کوئی فتنہ سر نہیں چکے گا تسی اتنے شیر بہادر ہو تسی اتنی عظمت والے ہو ایک گل دس کے کیڑی ضرورت سی اپنی بےزتی کروان دی اس گل نال تہاڈی عزت وچ کمی آئی ہے کیڑی ضرورت سی تانوں ایک گل دسن دی حضرت عمر دا جواب سنو لوگو اپنی اے ہوئی سوچ تے اپنا اے ہوئی نظریہ بناؤ حضرت عمر جواب دین لگے اے عبد الرحمن ابن عوف میں اس وجہ تو اے آ کے گل دسی ہے کیونکہ جس ٹائم اعلان ہویا نماز دا یعنی اذان ہوئی ہے نماز واسطے تے لوگ کھچا کھچ مسجد وچ میرے نال ملاقات کرن واسطے آئے نے تے میرے دل وچ گل آئی ہے عمر ویکھ تو کڈا افضل انسان ہے تیری ملاقات واسطے لوگ ترسدے نے تیری ملاقات واسطے مسجد بھر گئی ہے اتنی کو گل میرے دل وچ چاہیے کہ سارے نالوں افضل تے چنگا ایتھے میں ہاں سارے نالوں بہتر میں ہاں اس وجہ تو میں منبر تے آ کے وضاحت دیتی ہے تے میں اپنے آپ نو اپنی اوقات دسی ہے عمر اپنے دل وچ فخر نہ کر سارے نالوں بہتر تو نہیں بلکہ بڑے بڑے بہترین لوگ اللہ دی زمین تے موجود نے تو اتنا وڈا نہیں میں تاں لوگاں نو دسیا میں او عمر ہاں جڑا لوگاں دے گھر مزدوریاں کر کے اپنا دن گزاردا رہا لوگاں دے گھر مزدوریاں کر کے امیر المومنین ہو کے خطبہ دے کے کہن لگے میں دسنا چاہتا سا لوگاں نو میں او عمر ہاں حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندا ہے ایک دن نماز پڑھائی انہوں نے نماز پڑھان تو بعد نا ایک علاقے دے گورنر سن امیر سن اس علاقے نماز پڑھائی تے نماز تو بعد کہنے لگے لوگو آج تو بعد ابو عبیدہ بن جراح تہاڈی امامت نہیں کروائے گا امام فلانا بندہ ہوئے گا میں پیچھے کھلو کے نمازاں پڑھاں گا کہنے لگے تسی امیر ہو ساڈے تسی سردار ہو ساڈے گورنر ہو ساڈے نمازاں ہور بندہ کیوں پڑھائے گا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ جواب دین لگے اس وجہ تو کیونکہ جس ٹائم میں نماز پڑھائی ہے نا شیطان میرے ذہن چاہ کے گلاں پڑھدا رہا ہے ابو عبیدہ ویکھ تو امیر بھی بن گیا تے امام بھی بن گیا سارے نالوں چنگا تو سے تاں تینوں امامت دا شرط ملے ہے اس وجہ تو کہ کتے اللہ میرے ذل وچ فخر تے غرور تے تکبر نہ لے آوے اس وجہ تو آئندہ بعد میں نماز نہیں پڑھاواں گا امامت فلانا بندہ کرائے گا میں پیچھے کھلو کے نماز پڑھاں گا تاکہ اللہ مینوں غرور تکبر کو بچائی رکھے میں لوگاں تو اپنے آپ نو لوگاں کو چنگا نہ سمجھن لگ پواں تاں میں امامت نہیں کرواواں گا کیڑی چیز دا سی غرور تے تکبر کیتی پھر رہا جدوں موت آئے گی ڈیڈ باڈی میت بن جانے سارے نے کوئی حیثیت نہیں ہوندی اے سردار دی میت جا رہی ہے اے نواب دی میت جا رہی ہے نہیں صلاۃ المیت اے نماز جنازہ ہے امیر دا بھی ہوئی نماز ہے غریب دا بھی نماز جنازہ ہوئی ہے اللہ دے نبی نبیاں دے امام ہو کے ماں عائشہ رضی اللہ عنہا دے کول ایک بندے نے آ کے سوال کیتا امی جان نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نبیاں دے امام نے اتنی اونچی شان ہے اللہ دے پیغمبر تے پھر ماشاءاللہ سرداری والی زندگی گزار دے ہون گے ماں جی جواب دین لگیاں نہیں
اللہ دے پیغمبر جدوں کپڑا پھٹ جائے آپ سی لیندے نے کپڑے نو اللہ دے محبوب پیغمبر تے او نبی نے کہ جتی جو ٹوٹ جائے نا آپ سی لیندے نے جتی نو حدیث سے چاہتا ہے ماں جی فرمان لگیا تو کی سمجھنا سرداری والی زندگی غلاماں دے کٹھے بہ کے روٹی کھاندے نے تے باہر دے لوگ آ کے کہندے سن سونے بڑے بڑے بادشاہ ویکھے نے جنہاں دے سر تے تاج ہوندا ہے تے پتہ لگدا ہے اے بادشاہ نے اللہ دے پیغمبر تواڈے سر تے کوئی تاج نہیں تسی بے تاج بادشاہ ہو غلاماں دے نال نوکراں دے نال ساڈے تے نوکر ساڈے بھانڈیاں وچ کھانا کھا لین لگ پتہ نہیں جانا اساں انہاں دے بھانڈے علیحدہ کیتے ہوئے نے برتن علیحدہ کیتے ہوئے نے اے غریب ہے اینوں اوتھے باؤ اے غرور ہے تکبر ہے بڑے بڑے کامیاب لوگاں نوں ناکام کر دیندا ہے تکبر بڑے بڑے بہترین لوگاں نوں برباد کر دیندا ہے تکبر اوے بڑے بڑے قوت والے لوگاں نوں تباہ و برباد کر دیندا ہے تکبر اپنے دل تکبر پیدا نہیں کرنا کیونکہ جہنم دا سبب ہے جنتوں اے دور کر دیندا ہے اللہ دی رحمتوں اے دور کر دیندا ہے ذلیل و رسوا ہو جاندا ہے تکبر کرن والا بندہ بہت سارے دلائل نے لیکن وقت اجازت نہیں دیندا تکبر دو چیزاں دا نام ہے حق نو ٹھکرا دینا تے کسے نو حقیر سمجھنا ہے تکبر ہے انشاءاللہ پھر کسے جمعے اس دی اگلی بھی وضاحت پیش کریں گے اللہ رب العالمین تو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین